بلوچستان وچ دوجا گاندھی سدے جان والے عبدالصمد خان اچکزئی دی نالائق اولاد محمود اچکزئی نے قراردادِ پاکستان دی منظوری والی تھاں تے کھلو کے پنجابیاں اتے الزام دھریا تے ہر تاریخ دان نے محمود اچکزئی نوں تاریخ دیاں حوالیاں دے نال نہ صرف جھوٹا ثابت کیتا، بلکہ اوہنوں شیشہ وکھا کے پورے پاکستان دیاں واسیاں نوں ایہدے پیو دیاں کرتوتاں وی یاد کروا چھڈیاں، جیہڑیاں اج کل دی نویں نسل نوں شاید پتہ ہی نہیں سن۔ آپ اندازہ کریں کہ محمود خان اچکزئی صاحب نے آف آل the people یہاں آ کے خاص طعنہ مارا، پنجاب میں آ کے، اور میں چونکہ ان کے علاقے میں سرو کرتا رہا ہوں، اس لیے میں ان کا جواب ضرور دینا چاہوں گا کہ جناب، پنجاب کے لوگوں نے ہمارے ساتھ مل کے افغان جو ہے ان کو سب لوٹ، ان کو کیا تھا۔ 1843-39 میں 7 اپریل کو کیپٹن بوسن کوئٹ نے جو یونٹ بنائی تھی افغان پہ حملہ کرنے کے لیے، اس میں 90 فیصد اچکزئی قبائل کے لوگ تھے۔ 1880 میں جب یہاں پر انگریز قابض ہو گیا اور اس نے پشین ضلع بنایا، تو اس نے ایک اچکزئی لیوی بنائی تھی، جس کے سربراہ جو تھے، وہ سر حاجی سر بلند خان اچکزئی تھے، جو اچکزئی قبیلے کے سربراہ تھے۔ پنجاب دی عزت ول جھات پان والے محمود اچکزئی تے ایہدے خاندان بارے وفاقی وزیر فواد چوہدری ہوراں نے وی اپنی پریس کانفرنس وچ قوم نوں یاد کروایا کہ محمود اچکزئی کس طرح نسل در نسل پاکستان دشمنی دے ایجنڈے نوں لے کے چل رہیا۔ جس طریقے سے محمود اچکزئی نے، یہ جو افغان بچہ خود کو کہتے ہیں، اور ہر جگہ کے اوپر جا کر کے ایک متنازعہ اس طرح کی باتیں کرنی، اصل میں وہ ایک مشن پہ ہے۔ محمود اچکزئی کا جن لوگوں کو پتہ نہیں ہے، ان کو پتہ ہونا چاہیے کہ عبدالصمد اچکزئی کے بیٹے ہیں، جو کانگریس کے صدر تھے، اور ظاہر ہے کہ کانگریس پاکستان بننے کے خلاف تھی۔ نسل در نسل یہ لوگ پاکستان کے مخالف ہیں۔ یہ پنجاب ہی کے مخالف نہیں ہیں، یہ پاکستان کے مخالف ہیں، یہ وفاق کے مخالف ہیں۔ یہ انہوں نے اپنا کردار بیرونی طاقتوں کے آلہ کار کے طور کے اوپر یہاں پہ رکھا ہے، اس سے زیادہ ان کی حیثیت نہیں ہے۔ اس پریس کانفرنس وچ وزیر اعظم دے مشیر شہباز گل ہوراں نے پنجابی شیر جواناں دیاں داستاناں پنجابی وچ سنا کے سچے پنجابی ہون دا ثبوت دتا۔ ایہہ پنجاب ہی سی جیہڑا دو لخت ہویا، جیہدے دو حصے ہوئے، تے فیر وی اپنی ریاست لئی کسے نے سی نہیں کیتی۔ ساڈے اپنے ٹبراں دے وچوں بہت سارے لوک شہید ہوئے، بہت ساریاں عصمت دریاں ہوئیاں، اور اسیں آ کے سی کرن توں بغیر اس ملک دے وچ جس طرح سوئی دھاگے نال پروئی جاندی ہے، دھاگا سوئی دے نال پرویا جاندا ہے، اسیں اس ملک دے چاروں صوبیاں دے نال، کشمیر اور گلگت بلتستان دے نال اکٹھے اک رنگ دے وچ پنجابی پروئے گئے اور کدے سی نہیں کیتی۔ ساڈے فوک ٹیلز اوتھے، ساڈا میوزک ادھا اوتھے ادھا ایتھے، ساڈے ولی اللہ دے مزار ادھے اوتھے ادھے ایتھے، ساڈے دریاواں دا پانی، کیونکہ پانی تے کدے نہیں ونڈیا جاندا۔ کنک دے بوٹیاں دے وچوں دی جدوں ہوا گزردی ہے تے اوہناں دی جیہڑی سائیں سائیں، اوہ کدے ونڈی نہیں جا سکدی۔ ساڈے کساناں نے اوہ سب کجھ ونڈیا۔ کس واسطے؟ اپنے ملک واسطے، اپنی قوم واسطے۔ ہر تھاویں پنجاب دا مقدمہ لڑن والے پنج دریاواں دے پتر مدثر اقبال بٹ ہوراں وی اپنے وی لاگ وچ تاریخی حوالے دیندیاں ہندوستان دی اس کٹھ پتلی نوں دسیا کہ پنجاب بارے حقائق توں دور الزام تراشیاں کدے برداشت نہیں کیتیاں جان گیاں۔ میں چیلنج کرنا ہاں کہ جاہل اچکزئی نے تاریخ نہیں پڑھی۔ جے پڑھی ہوندی تے اوہنوں پتہ ہوندا کہ سکندر دیاں فوجاں علاقے فتح کردیاں جدوں پنجاب دے میدانیں اپڑیاں تے اوہناں نوں اجیہی ٹکر ملی کہ ایتھوں ہی واپس پرتن وچ اپنا بھلا جانیا۔ ایہہ پنجابی ہلاکو نال وی ٹکریا تے ہار نہیں منی۔ دلے بھٹی دی مغلاں نوں للکار اج وی زندہ قوماں لئی مثال ہے۔ تے فیر جد انگریز آیا تے سب توں وڈی مزاحمت وی پنجابیاں کیتی سی۔ میں کم ظرف تے کمینے اچکزئی نوں دسنا چاہنا ہاں کہ توں جس قوم اتے بھونکیا ایں، اوہناں پنجابیاں ہمیشہ پٹھان، بلوچ تے سندھی بھراواں دی عزت کیتی ہے۔ محمود اچکزئی نے لاہوریاں بارے جو آکھنا سی آکھ دتا۔ نہ اوہناں دی سیاست پنجاب وچ اے تے نہ ہی اوہناں ایتھوں ووٹ لینے نیں۔ پر اس جھوٹ نوں لاہور وچ لیا کے خطاب کران والے نون لیگی ہن جد وی لاہوریاں کولوں ووٹ لین جان گے تے فیر ایہناں نوں پتہ لگے گا کہ لاہوریے کنے غیرت مند تے پنجابی کنے انکھ والے نیں۔